سوہنی ننان، توں تے ختم توں ہو آئی ایں۔ دس نا کی کی پکایا ہا؟ نی نوری، ایہہ گل میرے کولوں نہ پچھ بھئی اوہناں نے کی کی پکایا، میرا فیر کھان نوں دل کر پوسی تے شیرو کولوں پچھ لا۔ اوئے ہوئے ہوئے، جیہڑا وڈا گوشت ہا نا۔ چپ کر، چپ۔ اوہ گلاں دس جیہڑا بھرجائی نوں ساڑا پے جاوے۔ تہانوں میں دساں، اتھے مرغے، چرغے، مٹھے چاول، ہائے ہائے ہائے، برانیاں وچ مکھن، ہائے ہائے، کیا بات ہے۔ بکرے دا تاں ناں لے ہی۔ او اچھا، اچھا، لے، بکرے دے وی ہن، ایڈے ایڈے پٹ۔ تے مچھی دا کباب وی نال آ۔ بڑا مزہ آیا تے سکون وی، ڈھڈ بھری گیا ساڈا۔ لکھ دی لعنت اے۔ آ والا ای کتیا، مچھی دے کباب کیہڑے ہوندے نے؟ اگلے چاول پکیندے یا مرغی دا گوشت پکیندے۔ اوہ تہاڈے متھے وجیا نہیں ہے، تاں ہی تسی بھکھے بھانے ہور آ گئے۔ تہانوں کوئی شے نہیں کھاون لبھی۔ پھٹے منہ وے تیرے۔ بھرجائیے، ایویں تیرے نال مشکریاں پیا کردا پیا۔ وڈا گوشت آہیا، زردہ آہیا، تے نال کوئی حلوہ بنایا بڑا سوادی جیہا کر کے، تے لے کے آئے آں۔ جے اگر بھکھے بھانے وی ہے تے نہ کھانا نا، فٹافٹ اٹھ کے سانوں کوئی شے بنا دے۔ اوہو، میں تاں بھل ہی گئی گلاں گلاں دے وچ۔ تے نوری، کتھے گیا میرا بھرا وڈا؟ تیرا بھرا مینوں آہندا ہے، میں لینے مکئی دے پیسے آڑھتی کولوں، نالے شریکاں دی شادی ہے، نالے میں آودے بھراواں دے تے آودی بھین دے کپڑے لے آساں، اوتھے ٹور بنا کے شادی تے جاساں۔ اچھا، اچھا، ایندا مطلب ہے میرے تن چار جوڑے آ جانے۔ او بھین میری اے، ایڈی وی نہ راضی ہو، ایہہ نہ ہووے لنڈے چوں 200-200 دے سوٹ چا کے ٹریا پیا ہووے۔ ایڈا وی میرا بھرا ماڑا نہیں ہے۔ جدوں اسی دوویں بھرا ویچن گئے سی نا منڈی چ کھوتی، اس مینوں 150 دا سوٹ لے دتا ہے وے۔ لو، یاد کردے پئے ہو تے آ گئے۔ لے تے ہن ماشاءاللہ نیانا ہی ہے۔ ایہہ تے بیگ وی تنے ہوئے نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لا لو، لا لو۔ اے لا، سوٹاں دی گل کردی پئی آں۔ کہ میں اسے گل مینوں آہنا والا والی کتی، توں آہنا نہ سدو، نہ سدو، اسے لائق دا ہے۔ اچھا، گل سنو میری۔ پانی شانی پیسو پہلے۔ پانی میں نہیں پیندا، سائیکل چلاتے ہیں، 2 منٹ ٹھنڈا ہو جاون دیو۔ بڑا نا تھک گیا۔ ہویا تاں تتا ہی پئے۔ بہوں گرم ہویا پیا اتھے۔ چپ کر وے، باؤ کنا پسینہ آیا ہویا، شرم کر۔ چپ کر۔ کہ میں پسینہ دوایا؟ آ 1.5 لکھ روپیہ۔ او دے دے۔ او بھرجائی نوں دے، لے لویں توں جیہڑے لینے نے۔ توبہ ای، سارے ہتھ لیندے جیویں دربار ہے، بھئی اینوں چم لئیے، توبہ۔ باؤ، میں سمجھیا مینوں پھڑان لگا ہے۔ اچھا، ہن شریکاں دی اے شادی۔ اچھا۔ تے شادی تے کپڑے سوہنے سوا تے بن جڑ تے جانا ہے۔ تے ہن کپڑے لے آیا باؤ؟ لے آیا تے ختم تو ہو آئے نے۔ ہور اسی کدوں تے آ گئے آں؟ آ چنگا کیتا نے کہ میں جانا شہر تے کم خراب ہو جاوے، آکھاں انہاں دا کوئی جی نہیں آہندا۔ کپڑے ویکھو آ دے۔ او کدھر رکھے؟ ادھر رکھاں گا۔ اچھا، کپڑے جتیاں آ گیاں۔ شریکاں دی شادی، بن ٹھن کے جویں آئے۔ اوتھے تہاڈے کیوں جھنڈے لگے کھڑے نا؟ تسی بے عزت نہ ہو جاؤ۔ اب عزت نال مینوں ایہہ دس، اینے کنے کپڑیاں دے پیسے لگے نے؟ اوہ وی مینوں حساب دے، مینوں ایہہ پرچیاں دے۔ جیہڑا نیوندر واسطے جیہڑے پیسے جمع کرائے، اوہ وی مینوں دس۔ او پرچیاں وی تینوں دے لینا۔ ایہہ 70,000 دے کپڑے آئے ساریاں دے۔ انہاں نوں تاں چا لا، مٹی اٹھ بل چڑھ جاسی، دھوبی نوں دے آ، دوویں دینے ٹیلر نوں، اچھا بالا۔ تے مڑ دھوبی نوں دے تے نا کلف تے استری لواونا اینے تے۔ ایں نا بن ٹھن تے جانا ہے، اتھے بڑے بڑے شریک ہوسن۔ باؤ، میرے کنے سوٹ لیاندے؟ آہ تہاڈے کپڑے پر آہ اگ لگے تہاڈے کپڑیاں نوں۔ اچھا، جان تو ایہہ گھراں نوں میں کی کرنا ہے؟ اوئے پے جاوے تہاڈا ہووے مرنا، تہاڈا ہووے بکھاڑا۔ آ میرا بھرا بیمار پیا، مینوں آنڈھی گوانڈھنی دسدی ہے۔ اوہنے کی رن کی کڈھ لئی۔ آ توں میرا بھرا نہ بولنا چلنا چھڈ گیا۔ او میں اوہنوں آکھیا سوانی کڈھ لے، ہیں؟ جیہڑے سوانی کڈھدے نے، اوہناں تے سلام نہیں لاونا چاہیدا؟ کیوں، لوکاں دیاں دھیاں بھیناں کوئی نہیں؟ باؤ، میری گل سن۔ ہاں؟ میں وی انسان ہیگی آں، میرے وی تسی بھرا ہو۔ ہاں۔ جنے مینوں تسی پیارے آ نا، اونے اینوں وی اپنا بھرا پیارا ہے۔ ہاں۔ تے میں تینوں غصہ نہ کری، اک گل ضرور کہواں گی۔ کاہے میری بھین؟ اوندا اپنا ذہن سی، اوہنے سوانی کڈھ لئی ہے۔ اوندا اپنا فیملی ہے، ٹھیک ہے، اوہ اپنے گھر تے نہیں نہ رہندا۔ لیکن اینوں ایہدے بھرا توں نہ روک، اینوں ملن دے۔ چپ کر جی۔ بھرا توں نہ روک۔ میں لتر لا تے وڈی نہ ہوندی، میں پنج مارنیاں تیرے سر۔ اوہدا اس ویہڑے چ ناں نہیں لینا کتے۔ کیوں نہیں ناں لینا؟ او کافر دل، او توں تے کافر ہویا ونیا، دوویاں نوں وی روک۔ اشارے کردا پیا جاون دے۔ ہن بولیں توں۔ میں اوہنوں پیار دیندا پیا ساں، جنہاں دی بے عزتی کردا، اوہنوں میں نہ آکھنا۔ کردا پیا۔ سن لے، میں تے نہ کہ ڈرامہ شروع ہونے، ویکھ لے، ہو۔ ہاں، او اشارے پیا کردا، جاون دے۔ بکواس کرنا اے۔ توں نالے جا۔ آ کپڑے پا تے۔ او پیراں تے۔ وڈا کپڑے والا۔ آ پا دے کپڑے۔ میں اس گھر وچ کوئی نہیں رہنا۔ کیوں؟ میری عزت کوئی نہیں، میرے بھرا دی عزت کوئی نہیں۔ جے میری ننان میری پاس خاطر کردی، توں میری ننان نوں مارنا۔ جے میرا دیور میری پاس خاطر کردا، اوہنوں توں مارنا۔ جے آ دیور میرا جدوں گل کردا، توں نہیں، ہن خوش اے، ہن خوش اے؟ میں ہور خوش نہیں تے ہور کی ہاں؟ خوش اے؟ میرا منہ سن لو، میں تیرے دل کردا تیری ماں دا رناں کڈھ لوے۔ رناں کڈھ لیندے نے، مڑ انہاں نوں کرے با، ایڈا کہ لیاندا، گھرے پالیا سانبھیا، جس جوان رن کاٹے گا لگے گیا، اس مچھاں منیاں، میں کہیا چلو من لا، پینٹ شرٹاں پائیاں، ایہدا مطلب ایہہ نہیں لوکاں دے رناں کڈھو۔ باؤ، میں تینوں کیویں سمجھاواں کہ توں جاندی کر اس گل نوں، توں کی لینا دینا انہاں کولوں؟ میں اوہدے بھرا، ایہدے تے متھے نوں نہیں لگن دینا۔ کیوں نہیں لگن دینا؟ آپاں کوئی گل خریدی ہوئی اے؟ ہن ایں کرو، تساں باؤ آ شہروں، کھاد آندی پئی ریڑھی تے۔ اج اس گل دا، اس ڈرامے دا فیصلہ کر ہی چھڈ۔ ایہہ کرنے آں فیصلہ، پہلے کھاد آندی پئی، کھاد لوا لئی۔ انہاں نوں بھائی ٹھراندے، آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ میری گل سن، سوہنی ننان، آ ویکھ تیرے ہتھ بتی کھڑی، مینوں میرے بھرا نوں مل آون دے۔ نوری، توں پریشان نہ ہو، مینوں وی سمجھ، میں تیری بھین ہیگی آں، ٹھیک اے نا؟ مینوں پتہ بھرا کنے پیارے ہوندے نیں، تے توں پریشان نہ ہو۔ جدوں باؤ اگے پچھے گیا نا منڈی تے یا شہر گیا، تے میں تینوں تیرے بھرا نوں ملاواں گی، ٹھیک اے نا؟ چپ کر میری بھین، توں نہ رو۔ جتھے میں اگے دو لتر جھلے نا، ہور وی جھلیساں۔ اوہنوں میں کہساں، اے پھتو لگی، نتو لگی، میں ادوں تے کوڑ مریساں۔ میرا بھرا، ایہہ تاں کم چنگا۔ آ ویکھو تہاڈی میں منت کرنی، مینوں میرے بھرا نوں اک وار مل آون دے، میں آودے بھرا توں بڑے عرصے ہو گئے بجھی بانی۔ نوری، میری گل سن، باؤ ننا گیا کھاد لاون تے اوہنوں پورا 2 گھنٹے لگ جانے نیں۔ تے آ نال کھوہ اے رمضان زمیندار دا، اوتھے تیرے ہور بھرا ہوری رہندے نیں، تے 2 گھنٹے دے وچ نا، بلکہ گھنٹے دے وچ میری بھین توں مل کے تے واپس آ جا۔ جے اوہنے میرے کول پچھ وی لیا گا تے میں کہواں گی گوانڈھیاں گھرے گئی۔ توں ہن دیر نہ کر، جتی پا تے میری بھین بھج جا، جلدی جلدی آ جا۔ آ ویکھ، دسیں نہ تے۔ نہیں، میں نہیں دسدی۔ جا۔ میں تے جاندی پئی آں۔ اوہنوں میں اتھوں مل کے آواں، مینوں طلاق نہ دے۔ نہیں، میں جاں تک جیندی بیٹھی نہیں، کم نہیں ہو سکدا، ٹھیک اے؟ تے اوہنے آ وی گیا نا، اوہنے پچھیا تے میں کہواں گی، اوہ اینوں نکے نوں لے کے گئی ٹیکہ لوان واسطے۔ جا، جا، بھج جا، بھج جا۔ اوئے، آ شاپر چک، آپاں وی اندر چلیے۔ تے باؤ دے اگے جے توں زبان کھولی نا، تے میرے توں برا بندہ کوئی۔ چل نکل، چل۔ ہاں میرا پتر، کی حال چال اے؟ جی چوہدری۔ اچھا، اپنا مجھ نوں بڑا سوہنی طرح نواؤنا اے۔ جی چوہدری صاحب۔ تے کیونکہ باہر بارشاں دا موسم اے، گھٹا مٹی اے جیہڑا نا، تے گارا بڑا لگا ہویا اتے، تے بڑا مل کے نوا اس نوں۔ جی ہاں۔ تے او باقی دوجا کدی، او سنیا بیمار ہویا پیا اے۔ جی، اوہدا تاں جمیا پیا، او آوے سی۔ اچھا ٹھیک اے، توں نوا تے میں اوہدا پتہ کرنا کیوں، کی بیماری ہوئی پئی اے۔ پھٹی اکھیں کھول، تینوں ویکھ کے مینوں ہور روون آندا پیا۔ جدوں دا توں بیمار اے نا، میں صحیح طریقے نال روٹی وی نہیں کھادی اے۔ ہائے چٹکی، میرا صبح دا نا دل پیا ڈبدا اے۔ تیرا دل نہ ڈبے، توں سکون نال بہہ، چوہدری صاحب آ جاندے نیں نا، تے میں انہاں توں پیسے لینی تے کسے چنگے ڈاکٹر کول لے کے جانی آں۔ ہائے چٹکی، او میری بھین نوری نوں فون کر، میرا دل پیا ڈبدا اے، میں اوہدے نال دو گلاں کر لواں۔ ہائے میرا کی پتہ ای۔ بھٹی، میں تیرے کہن توں پہلے تیری بھین نوں فون کیتا، پر او جیہڑا تیرا بھنوائیا گندی نسل دا تیری بھین دے پچھے پیا ہویا اے نا، اوہنے اپنا نمبر ہی بلیک لسٹ چ لایا ہویا اے۔ ہائے چٹکی، ساڈا نمبر انہاں بلیک لسٹ چ لایا اے نا، ساڈی کال نہیں جا سکدی، انہاں دی کال تے آ سکدی اے نا۔ ہائے۔ اچھا، ہجے وی تینوں بھین دا انتظار اے، میری بھین the phone آوے تے میں اوہدے نال گل کراں۔ تے جیہڑی بیوی اے تیری دن رات تیری خدمت کردی پئی اے، اوندا کوئی نام نوم ہی نہیں اے۔ ایویں کر، تیری بھین آ جاندی اے، آپ چلا جا، میں تیرے گھر آندی نہیں اے، ٹھیک اے نا؟ چوہدری کول اوہیو پیسے لے لوے تے اوہیو تیرا علاج کراوے۔ بھئی چوہدری دی چھتی چھتی میں گلاں سن کے مسے اوہدے کول پیسے لینی، تیرا علاج کرواندی پئی آں، تے تینوں او ذرا وی نہیں اے۔ ہائے چٹکی، بندے دے دن ماڑے اوکھے سوکھے ہوندے نیں۔ ہائے۔ ہن اوکھے سوکھے آندے نیں تے میں آودے لئی پوری کوشش کردی پئی، ہور ہن میں کی کراں، پھاہے لگ جاواں؟ توں مینوں چھڈ کے نہ جاویں۔ او نہیں چھڈدی میں تینوں۔ کی حال اے بھرجائی؟ ٹھیک ٹھاک۔ وے سوہنا ویرا۔ میری بھین۔ نہ بھراوا، رو نہ۔ آودا علاج وی کروا لویں۔ صدقے جاواں تیرے تے بھین ماری جاوے۔ بھین تینوں مرن نہیں دیندی۔ بھینا ویکھ پیسے لائے آ تے بھرا واسطے علاج کرا لویں میرا بھرا سوہنا۔ میں ایہہ نہیں آہندی اماں جا بھین۔ جاواں۔ اے پیسے رکھ لا، آپدی دوائی شوائی لے لا۔ تیرے بھنویا چوری آئی آں، جے اوہنوں پتہ لگ گیا نا، مینوں طلاق دے چھڈسی۔ پھپھیاں تینوں ملن آئی آں، آ ویکھ میرا بھرا، اللہ تینوں صحت دیوے۔ چنگا بھرجائی، میں جانی آں۔ تے اوہنوں پیسیاں دا پتہ ہے؟ نہیں، اوہنوں کوئی نہیں پتہ۔ میرے بھرا دا علاج کراویں، میرے بھرا نوں تکلیف نہ آون دیویں۔ ہائے باجی، توں کدوں آسیں ہن؟ وے بھراوا، میں چھیتی آساں، چوری چھپی آ جاساں تیرے بھنویا توں۔ اچھا بھرجائی، کوئی گلہ شکوہ ہے تاں مینوں لڑ لویں، میرے بھرا نال نہ لڑیں۔ نہیں، نہیں، میں کیوں لڑنا؟ مینوں تیرے سامنے ہن میرے کول جنا ہوندا میں اوہدے نال کردی تاں پئی۔ دوائیاں لینی، چودھری دی گلاں سن کے وی فیر وی اوہدے کول پیسے لینی آں۔ چودھری دے تساں کنے کو پیسے دینے؟ ہوندا ہے کوئی لکھ ڈیڑھ روپیہ۔ ڈیڑھ اک لکھ ہے۔ ہاں۔ میں آپدیاں والیاں ویچ کے میں آپدے بھرا دا قرضہ وی لہساں۔ چلو، مہربانی ہے تیری۔ اچھا بھرجائی، تینوں پتہ ہے بھئی میرے والے مرد دا، او تہاڈے نمبر بلیک لائے ہوئے نیں، مینوں فون نہیں دیندا۔ جے میں آئی تے چوری چپی۔ شاباش ہے میری ننان دے، شاباش ہے میرے دیور دے۔ نکے میرے دیور لتر کھادے نیں میرے مگر، میری ننان نوں اس لتر اج الارے نیں۔ میں چوری چپی ملن آ جاساں تہانوں۔ چنگا بھراوا، میں جانی آں۔ ہیں؟ چنگا بھرجائی، خیال رکھیں میرے بھرا دا، کچھ نہ ہون دے۔ نہیں، نہیں، میں چلا میرے بھرا نوں تندرستی اللہ سوہنا دیوے، میرے بھرا نوں کچھ نہ کرے۔ ہن دس، طبیعت کوئی صحیح ہوئی ہے کہ نہیں؟ چھٹکی، مینوں اٹھا۔ ہن تینوں اٹھ کے میں بٹھا چھڈیا، ہن مینوں دس کیوں اٹھیا، پیشاب کرنا ای؟ نہ، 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 میں پیشاب نہیں کرنا، میں تیرے نال اک گل کرنی ہے۔ چلو جی بھائی، ہن توں کیہڑی گل کرنی؟ بہن تیری تینوں پیسے دے گئی، او تاں اڈی کھلو آپاں ڈاکٹر کول چلیے، پر نہیں، گھنٹہ لا کے توں سٹوری سنانی، اس توں بعد توں کوئی میری گل مننی ہوندی۔ پتہ نہیں تینوں عزت ویسے نہیں راس۔ چٹکی، ایہہ جیہڑی میری بھین پیسے دے گئی ہے نا، حرام نہیں، مکروہ ضرور نیں۔ او کیویں بھائی، تینوں پیسے دے گئی، توں اٹھ، توں آکھ میرے کول پیسے آ گئے نیں، مینوں بیوی لے چل ڈاکٹر کول۔ پر نہیں، ہن ایہہ مکروہ ہو گئے نیں۔ جیہڑے میں چودھری کول پیسے لینی، او کی حلال دے نیں؟ او وی تاں آپاں ادھار ہی لینے آں۔ چٹکی، مینوں جتی پوا۔ ایہہ پیسے حرام دے نیں، سانوں ایہہ پیسے نہیں چاہیدے۔ اسی ایہناں دے پیسے منہ تے ماریے، کیونکہ اوہنے اپنے بندے نوں دسیا کوئی نہیں۔ ایہہ پیسے اوہنے بندے توں چوری دتے نیں تے میں اوہدے پیسے منہ تے مارنا۔ میرے منہ تے چھڈ کے اوہناں دے پیراں چ مار، مینوں کہ نہیں علاج کرنا، نہ کر، آپ مرنا، میں کیہڑا مرنا ہے؟ عزت راس ہی نہیں تینوں بھئی، تینوں پیسے دے گئی ہیگی ہے تے توں علاج کرا لے۔ لے۔ اوئے، تالا لگا ہویا ایہناں دے گھر نوں، پتہ نہیں کیہڑے پاسے دفع ہو گیا۔ چودھری صاحب، اودھر ویکھو۔ ایتھے وی کوئی نہیں، منجی تے خالی پئی ہے۔ او لگدا اپنی بھین دے گھر گیا ہونا ہے، اودھر جا کے پتہ کردے آں۔ چودھری صاحب، میں ایہناں نوں جاندا، اگے وی ایہہ جیہے لوک انج ہی کردے نیں، لے کے نس ویندے نیں پیسے۔ چل یار، پہلے اودھر پتہ کر آئیے نا۔ ٹرو، اودھے بھنوئیاں بنیے۔ میرے بھرا گھر کوئی شے نہیں آئی، نہ اوہدے گھر لون نہ مرچ۔ میری بھرجائی شودی پریشان ہے۔ آیا کھڑا ای بھرا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بھینا، ایہہ پھڑ اپنا لکھ روپیہ، مینوں نہیں چاہیدا۔ او گل سن، لکھ پھد لینے، لکھ چھڈ آیا پھد توں شروع۔ ہن توں مینوں ایہہ دس، ایہہ تے ایتھے آ تے حمام تائیں بیٹھی ہے، میرا بھرا بیمار ہے، میرا بھرا مرن والا پیا، مرن والا ہویا پیا۔ ہاں۔ اوئے او میں تے ڈرامہ کرن ساں، ڈرامہ کردا پیا ساں۔ کس واسطے؟ اوئے کم دی وجہ توں۔ میں لیا چودھری کول لکھ روپیہ۔ اچھا۔ اوہدی وجہ توں میں ڈرامہ کریندا ساں۔ اچھا۔ تے جیہڑیاں دوائیاں تینوں دن رات میں دیندی ہے تے انہاں دا توں کی کردا؟ او دوائیاں میں کھواندا ہی کوئی نہیں ساں۔ ادھروں پچھے۔ پچھے ہی سٹ دیندا ہے، بڑا حرامی بندہ ہے۔ میرے نال کھاندا پیندا رہیا، میرے توں ترائے گنے اگاں ہے۔ تے چودھری دا ہن کی کیتی ہوئی؟ کوئی نہیں، میں ڈرامہ کر کے نس آیا واں۔ جیہڑا توں ڈرامہ کیتا ہے نا، ہن ویکھیں چودھری تینوں ٹنگ چھڈنے۔ ایہہ جیہے چودھری میں کئی ویکھے نیں۔ ہاں۔ ہاں جی، تیرے جیہے نوکر وی میں کئی ویکھے نیں۔ ہیں؟ ہاں۔